نہ کر دے وے، ایسا نہ ہوئے جہنم دے تندور دے اندر تینوں جلایا جائے لباس دے بغیر۔ میری ماں بہن انج دا کام نہ کریا کر۔ اللہ اکبر، جاننی ہے جڑی بیٹی اپنی عزت نیلام کر دے وے، او دا باپ یاراں چ بہن دے قابل نہیں رہندا، او دا باپ بازار ٹرن دے قابل نہیں رہندا۔ نہ میری بہنا اپنی عزت دا سودا نہ کریا کر۔ والحافظین فروجہم والحافظات، مومن مرد بھی حیا والا، مومن عورت بھی حیا والی۔ میری بہنائی بڑے گندے لوگ نہیں جنہاں دے پیچھے قیامت تک انجی ہوندا رہے گا، جڑا کہ جدے کول علم موجود ہے عمل والے پاسے نہیں آندا۔ عمل والے بن جو۔ میں پڑھ رہا سی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے متعلق، میرے نبی دے یار قرآن پاک دی 10 آیتاں یاد کریا کر دے، اتنی دیر تک 11ویں آیت ول نہیں سی جاندے، اتنی دیر تک او دے معنی مفہوم نو سمجھ لیندے، او دے تے عمل پیرا نہ ہو جاندے، اتنی دیر تک 11ویں آیت نہیں سی پڑھیا کر دے۔ آج اسی اتنے بڑے عالم بڑے پھرنے آ، بڑے بڑے مفتی بڑے پھرنے آ، مگر عمل والے رہیا کر۔ جھوٹ بولنا مسلمان بندے دا شیوا نہیں۔ میرے نبی فرماندے نے مومن بندے کو اور بڑیاں غلطیاں ہو سکتیاں نے، پر مومن بندہ جھوٹ نہیں بولے۔ آسمان دے درمیان جتنا خلا ہے، فرمایا میرے پیغمبر نے اس نال بھی زیادہ وہ بندہ گر جاندا ہے۔ اللہ اکبر، جہنم دے گڑے دے اندر جڑا بندہ لوکاں نو ہسان واسطے جھوٹ بولدا ہے، ویر جی نہ جھوٹ بولیا کر، نہ غلط بیانی۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ گویا کہ الحمد تلے والناس تائیں، گویا کہ الحمد تلے والناس تائیں، یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے، ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے۔ 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، ساریاں سیراں
تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے اودیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اودیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے اودیاں باتاں لکھیاں نے اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں اصحاب نبی اولاد نبی دا نوکر ہاں میرے قلم نے ساریاں ذاتاں لکھیاں نے ہر ورکے تے اودیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اودیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستو بزرگوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بڑی مسجد دے امام و خطیب بالخصوص مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو اللہ تواڈا ساریاں دا آنا مل بیٹھنا قبول فرما لے احباب زی وقار میں اج تساں احباب دے سامنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک خواب بیان کرنا چاہنا جڑا کہ صحیح البخاری اندر امام بخاری رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے کچھ حصہ کتاب الجنائز اندر ہے کچھ حصہ کتاب التعبیر اندر موجود ہے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی نے اس خواب اندر امت واسطے بڑے پیغام نے بڑیاں نصیحتاں نے اور اگر تسی غور نال اینو سن لو تو میں اللہ تعالیٰ دے ہاں امید رکھنا کہ زندگی اندر تبدیلی پیدا ہو جائے گی سب تو پہلے ذہن وچ بات رکھو نبی دا خواب اللہ دی وحی ہوندا امتی اور نبی دی ذات اندر فرق ہے امتی دے خواب کئی قسماں دے ہوندے بعض خواب رحمانی خواب ہوندے نے اللہ دی طرفوں بعض خواب شیطانی خواب ہوندے گندے خواب ہو گئے ڈرونے خواب ہو گئے تے بعض خواب ساڈے اپنے نفس دا معاملہ ہوندا ہے یعنی جو سوچتے رہے سوچتے سو گئے تے وہی بندے نوں بھوک لگی سی سوچدا رہیا کھانا کھاوا نہیں لبیا سو گیا تے نیند وچ کھانا ہی کھان لگ گیا یہ ساڈے اپنے نفسیاتی خواب مگر نبی دا خواب اللہ دی وحی ہے جویں قرآن پاک دیاں آیتاں وچ شک کوئی نہیں انج نبی دے خواب اندر بھی کوئی شک نہیں
اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، قرآن پاک لا ریب کتاب ہے، یہ اندر کسی قسم کا کوئی شک نہیں۔ تے انبیاء دے خواب اللہ نے قرآن پاک وچ بھی بیان کیتے۔ سیدنا حضرت یوسف علیہ السلام نے خواب ہی ویکھیا سی نا، اذ قال یوسف لابیہ یا اباتی، اے میرے ابو جی میں خواب اندر ویکھنا وا کہ 11 ستارے اور چند سورج مینوں سجدہ کر رہے ہیں۔ اللہ نے وہ خواب پھر بعد اندر پورا بھی کرایا۔ حضرت ابراہیم علیہ السلام نے بھی خواب ہی ویکھیا سی، فلما بلغ معه السعی قال یا بنی، اے میرے بیٹے اسماعیل میں خواب دیکھنا وا کہ میں خواب اندر تینوں ذبح کر رہا۔ تے بیٹا کہندا یا ابا تفعل ما تؤمر، گل بڑی سمجھن والی، نبی دا خواب اللہ دی وحی ہے اور خواب وچ اللہ اپنے نبی نو حکم دے رہے، یا ابا تفعل ما تؤمر، فرمایا اے میرے ابو جی ویکھیا تے خواب ہے نا، تے پتر کہندا ہے اے میرے ابو جی جو اللہ تعالیٰ نے تانوں حکم دیتا ہے وہ تسی کر گزرو، اللہ نے چاہیا تے میں صابرین وچوں ہواں گا۔ یعنی نبی دا خواب اللہ دی وحی ہے اور حقیقت تے مبنی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے بھی اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق، فرمایا سا اپنے پیغمبر نو سچا خواب دکھایا، حقیقت تے مبنی خواب۔ آؤ ہن ذرا توجہ کریا جے، غور کریا جے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا خواب اینو بڑے توجہ نال سنیا جے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، فرمایا دنیا والیو میرا پیغمبر دین دے معاملے اندر، شریعت دے معاملے اندر اپنی مرضی نال کلام نہیں کردا، اپنی خواہش دے مطابق گفتگو نہیں کردا، اپنی منشا دے مطابق گل نہیں کردا، بلکہ اللہ فرماندے نے میرا پیغمبر جدوں بولدا ہے میں اللہ دے حکم نال بولدا ہے، جدوں بولدا ہے میں اللہ دی وحی دے مطابق بولدا ہے۔ اسی جو حکم دینے آ میرے پیغمبر تانوں پیغام سنا دینے، یعنی کی سمجھ آئی، جو پیغام میرے رب دا ہے وہی پیغام میرے پیغمبر دا، جو بیان میرے رب دا ہے وہی پیغام وہی بیان میرے پیغمبر دا۔ میرے نبی جس باپ دا حکم دین وہ میرے نبی دا حکم نہیں بلکہ خالق کائنات دا حکم ہے۔ اللہ اکبر، حضرات محترم، میرے پیغمبر دی بات، میرے نبی دا حکم ساڈے واسطے فرض ہے۔ جتھے میرے نبی تانوں روک دیون اوتھے رک جانا ہے، جس باپ دا حکم دین او دے تے ڈٹ جانا ہے۔ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شدید العقاب۔ مولا کریم فرماندے نے میرا پیغمبر جس باپ دا حکم دے وے انہوں مان لیا کرو، تے جتھوں میرا نبی روک دے وے اتھوں روک جایا کرو، کیونکہ میرے پیغمبر دی بات اللہ دی بات ہے۔ توجہ کریا جے، عقیدہ بنا لو، ذہن بنا لو، اللہ تے اللہ دے نبی دی ذات اندر فرق ہے۔ اللہ وحدہ لا شریک ہے، اللہ داتا ہے، نبی جناب اللہ اکبر، ذات محترم اللہ خالق ہے، نبی
نبی مخلوق ہے، اللہ مالک ہے، نبی اللہ دا بندہ ہے، اللہ دین والا، نبی لہن والا، ذات اندر فرق ہے، مگر اللہ اور اللہ دے رسول دی بات جو کوئی فرق نہیں، جو اللہ دی بات ہے وہی میرے پیغمبر دی بات ہے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی ہر بات نو لکھ لیا کر دے، تحریر کریا کر دے۔ صحابہ کہن لگے عبداللہ ہر بات نو لکھ لینا ہے، اللہ دے نبی دا مزاج کدی کیویں دا ہوندا ہے، کدی کنج دا ہوندا ہے، کدی میرے پیغمبر غصے دی کیفیت اندر تے کدی میرے پیغمبر دا نرم مزاج۔ فرمایا ہر بات نہ لکھیا کر، ہر گل نہ نوٹ کریا کر۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو دسیا اللہ دے نبی جی صحابہ کرام مینوں منع کر دے نے تہاڈی ہر گل نو تحریر نہ کریا کرا، تے میرے پیغمبر فرماندے نے عبداللہ اٹھا اپنا قلم تے میری ہر بات نو تحریر کریا کر، ہر گل لکھ لیا کر، کیونکہ میں اپنی مرضی نال نہیں بولدا، میں اللہ دی وحی دے مطابق بولنا وا۔ اللہ اکبر ذات محترم فرمایا عبداللہ میں جو بولاں گا او حق تے مبنی ہوئے گا، او سچی اور کھری بات ہوئے گی۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، میرے نبی جو بولن وہ حقیقت تے مبنی ہے۔ اللہ اکبر متا کوئی بندہ منکرین حدیث دے وچوں آوے اور تہاڈا ذہن خراب کرن دی کوشش کرے، نہیں نہیں قرآن کافی ہے، حدیث دا وجود کوئی نہیں، ایسے بندے دے پیچھے نہیں لگنا، اودیاں گلاں چ نہیں آنا۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، انہوں دس اللہ دے قرآن دیاں ایتاں سنا، میرا رب کہندا ہے میں جو بولنا وا میرا پیغمبر وہی بولدا ہے۔ اگر تسی توجہ کرو نا غور کرو تے میں تواڈے سینے ٹھارا محبت دی گل نال، اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نویں گھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا جدوں بولے قرآن بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے۔ آقا جدوں بولے قرآن بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے۔ جا کے رب دے قرآن نو تو کھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا جی دے قدم تے چلنا ضروری ہے، من یا نہ من میری یہ مجبوری ہے، من یا نہ من ساڈی یہ مجبوری ہے۔ اوے سانو امتی دے در تے نہ رول، مینو امتی دے در تے نہ رول۔ اہل حدیث دی پکار یہ ہے، ساڈا پیغام یہ ہے، ساڈا منہج و مشن یہ ہے، ساڈا اعلان یہ ہے۔ اہل حدیث کے دو ہی اصول، اطیع اللہ و اطیع الرسول۔ اسی دنیا نو میسج یہ دینے لوگوں شریعت تے عمل کرن واسطے، رب نو منان واسطے، صراط مستقیم تے چلن واسطے، اللہ دی جنت دا مہمان بنن واسطے رب دا قرآن کافی ہے، کملی والے دا سچا فرمان کافی ہے۔ اسی لوگاں نو پیغام دینے ہاں، قرآن و سنت کانفرنساں اسی کرانے اللہ دی توفیق نال۔ آج دی کانفرنس دا پیغام نوٹ کر لو، مطلع کوئی بندہ تانوں کہے لیں جی قرآن کافی ہے، قرآن کافی ہے، حدیث دا وجود کوئی نہیں، قرآن کافی ہے، حدیث دی تحقیق کوئی نہیں۔ اللہ دیو بندے ہو، اللہ اکبر، ایسے لوگاں نو جواب دیا کرو۔ لو جی اگر قرآن کافی ہے تے مثال دے طور تے مینوں پھر دسو نا، قرآن دے اندر نماز پاک دا حکم دیتا گیا ہے، مگر دسو نماز کنیاں رکھتاں کیڑی نماز دیاں پڑھنیاں نے، انہاں وچ دعاواں کیڑیاں پڑھنیاں نے، انہیں درود ابراہیمی بھی پڑھنا ہے اور پڑھتے ہو۔ دسو مینوں قرآن پاک اندر درود ابراہیمی کیڑی سطر اندر ہے، درود ابراہیمی کیڑے پارے تے سورت اندر آیا ہے؟ اگر قرآن کافی ہے پھر مینوں نماز ثابت کر کے وکھا۔ اگر حدیث دا وجود کوئی نہیں، مینوں دس حج اللہ نے فرض کیتا ہے، حج دے کی ارکان نے، کتھے کی کرنا ہے؟ دسو قرآن پاک دے وچوں لب کے وکھاؤ۔ اگر حدیث دا وجود کوئی نہیں، حج کدھر جائے گا؟
اللہ اکبر زکات اللہ نے فرض کی ہے کیڑی چیز تے کنی زکات لگے گی ایدی مقدار کی ہونی چاہیے ایدی تفصیل حدیث پاک وچ لبے گی توجہ کرے جے غور کرے جے رمضان المبارک دے روزے اللہ نے ساڈے تے فرض کیتے نے رمضان دے روزہ اللہ اکبر کدوں دا آغاز کرنا ہے کدوں دا اینڈ کرنا ہے افطاری دا ٹائم کی ہے سحری دا ٹائم کی ہے کی روزے دے معاملات نے یہ ساری تفصیل حدیث بھی جو لبے گی اگر قرآن کافی ہے پھر روزہ کیویں رکھو گے نماز کیویں پڑھو گے حج کیویں کرو گے زکات کیویں دیو گے لہذا میرے مسلمان بھائیو اللہ اکبر ذات محترم اسلام دی شناخت ختم ہو جائے گی اگر حدیث دا انکار ہو گیا لہذا آؤ عقیدہ بنا لو ذہن بنا لو جویں اللہ دا قرآن سچا اون جی میرے نبی دا فرمان سچا جویں قرآن پاک دیاں ایتاں شک کوئی نہیں جویں میرے نبی دیاں حدیثاں چ شک کوئی نہیں جویں قرآن پاک لا ریب ہے انج میرے نبی دی حدیث بھی لا ریب ہے اللہ اکبر قرآن بھی اللہ دی وحی ہے میرے نبی دی حدیث بھی اللہ دی وحی ہے اللہ فرماندے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی مولا کریم فرماندے نے دنیا کائنات دے لوگوں قرآن پاک اندر اللہ فرماندے نے میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا میرا نبی اللہ دے حکم نال بولدا ہے تے جڑا حکم رب دا ہوے اللہ اکبر او کدی غلط نہیں ہو سکدا لہذا قرآن تے بھی ایمان لے آنا ہے میرے نبی دی حدیث تے بھی ایمان لے کے آنا ہے میں مڑ اس واسطے بنیا ہے بعض بندے کہندے نے لو جی مولوی ایویں کردے رہندے نے عذاب قبر دی گل ہی کوئی نہیں حشر دیاں سختیاں دی گل ہی کوئی نہیں نا ویر جی میرے نبی دی حدیث کھری تے سچی تے جناب اللہ اکبر حق تے مبنی ہے اے جڑی حدیث میں صحیح بخاری دی تواڈے سامنے عرض کرن لگا وا ذہن بنا لو توجہ نال سنیا جے سماعت کریا جے اے دے اندر بڑیاں عبرتاں چھپیاں نے بڑیاں نصیحتاں چھپیاں نے بیس بنائی ہے میں تواڈے سامنے تاکہ عقیدہ ایمان بن جائے جو میرے نبی نے بیان کیتا او حق تے مبنی ہے اللہ فرماتے ہیں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق فرمایا سا اپنے پیغمبر نو سچا خواب دکھایا اللہ اکبر حقیقت تے مبنی خواب بخایا ہے خواب سنیا جدرا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے پیغمبر دی زندگی دا معمول ہے میرے نبی جدوں بھی فجر دی نماز پڑھان دے مسجد نبوی دے اندر نماز تو فارغ ہو دے میرے نبی صحابہ ول متوجہ ہوں دے تے آقا فرمان دے میرے صحابہ میرے یارو جڑی رات گزری ہے اس رات تے تسی کوئی خواب ویکھے آئے او خواب میرے سامنے بیان کرو صحابہ اپنے اپنے خواب بیان کر دے تے میرے نبی انہاں دے خواب دی تعبیر بیان کریا کر دے انجی میرے پیغمبر نے ایک دن آکھیا فرمایا صحابہ رات کوئی خواب دیکھے آجے بیان کرو میں ان دی تعبیر بیان کر دیا کوئی صحابی نہ بولیا کسے صحابی نے نہیں آکھیا میں خواب ویکھے آئے حضرت سمرہ فرماندے نے میرے نبی کہن لگے پھر صحابہ توجہ کرو میرے وال میں تنو اپنا ایک خواب سناوا رات اللہ نے مینو ایک خواب بخایا ہے وہ خواب سن لو توجہ دے نال اور صحابہ میرے نبی وال متوجہ ہو گئے تے میرے نبی اپنا خواب بیان کرن لگ گئے حضرات محترم کیڈا سونا منظر ہوئے گا نماز فجر دے بعد صحابہ دا مسجد نبوی وچ جمع غفیر ہوئے گا تے میرے نبی انہاں دے سامنے بات پہ کر دے ہون گے صحابہ دیاں نظراں میرے نبی دے چہرے وضحاب تے ٹکیاں ہون گیاں کنے مبارک لوگ نے کنے عظمت والے لوگ نے میرے نبی دا آواز بھی سن دے پینے تے کملی والے دا دیدار بھی کر دے پینے میرے نبی دا دیدار بھی کر رہے نے صحابہ اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے صورت سب تو وکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی صورت سب تو وکھ سونے دی سونی سب تو اکھ سونے دی دنیا آخرت بن جائے گی دنیا آخرت بن جائے گی سیرت سامنے رکھ سونے دی
सीरत सामने रख सोने दी, सोनी सब तो अख सोने दी। हल्फन यारो एक गल मैं कहना, कुरान तिच फड़ के एक गल मैं कहना, मस्जिद च वड़ के एक गल मैं कहना, मिंबर ते चढ़ के एक गल मैं कहना, हर हर बात है सच सोने दी, हर हर बात है सच सोने दी, सोनी सब तो अख सोने दी, सोनी सब तो अख सोने दी। सानू ते खुशी है बहुत ज़्यादा, मजमे नू खुशी है बहुत ज़्यादा, नबूवत कयामत तक सोने दी, नबूवत कयामत तक सोने दी, सोनी सब तो अख सोने दी, सूरत सब तो बख सोने दी, सोनी सब तो अख सोने दी। और रब तुहानू लै जाए मदीने, उच्ची भी कहीदा हुंदा सुभान अल्लाह। ओ साई वालों किड्डा लंबा सफ़र करके मैं आया, पहले ओ गुजराले गया तो गुजराले इधर है तो तुसी इंज मरे मुक्के पे हो भी पता नहीं रही कोई नहीं शै, उच्ची कहो है एक बारी सुभान अल्लाह। अल्लाह तुहानू जज़ाए खैर अता फरमाए। थोड़ा बोली जाओगे तो यार मैं भी चला जज्बे नाल मुहब्बत नाल बयान करांगा, जे तुसी मरे मुक्के रहे तो अपना भी फिर एंड ही है। हाँ जी तवज्जो करो, मेरे बाद बड़ा शानदार खिताब होने वाला है, तवज्जो करें। भाई कमर साहब मैं तो क्या भी एडा सोहना बंदा तुहाडा सदर है ज़िले का, तो बंदे बड़े एक्टिव होने ने तो बंदे ढीले जाए एक्टिव ने, अच्छा थके खड़े चलो तवज्जो करे आज, तवज्जो करे जी। अल्लाह अकबर। हज़रात मोहतरम गौर करे आज, प्यार की गल है, मुहब्बत की गल है यार। अगर कही जाओगे तो नेकियां लभदियां जाणगियां, ना कहोगे तो मैनू की हो जाना, मैं तो बयान सुना के चलिया जाना है। तवज्जो करे आज मुसलमान भाइयों, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ख्वाब बयान किया। आका फरमाते ने मेरे सहाबा रात में आराम करदा पिया सी ते मेरे कोल दो अल्लाह दे फरिश्ते आए, इंसानी शक्ल दे अंदर मैनू उन्होंने बेदार किया और मैनू लैके चले गए, ख्वाब दे अंदर मैनू उठाया और लैके मुकामे मुकद्दस दे वल चले गए। फरमांदे ने मेरे पैगंबर रस्ते दे अंदर असी बहुत सारे मनाजरात वेखे, बहुत सारे मुशाहदात कीते। मेरे पैगंबर फरमांदे ने बड़ियां चीज़ां वेखियां। पहले नंबर ते मेरे नबी पता है की वेखिया, एक बंदा इंज करके जमीन ते बैठा होया है ते दूसरा बंदा जिहड़ा है ना वो हाथ अंदर कटर लैके आंदा है, एक कैंची नुमा चीज़ लैके आंदा है और इहदे मूँह दे अंदर दाखिल कर देंदा है और इहदे मूँह नूं कटना शुरू कर देंदा है, इहदे रुखसारां नूं कटना शुरू कर देंदा है। इंज कैंची मूँह अंदर डालदा है, इहदे सज्जे रुखसार नूं कटण लग पैंदा है, कटदा कटदा उहनूं गुद्दी तक लैके जांदा है, फिर खब्बी साइड नूं कटण लग जांदा है, इधरों कटदा कटदा गुद्दी तक लैके जांदा है। आका फरमाते मैं हैरान हो गया जदों उहने खब्बी साइड तो कटिया ते सज्जी साइड पहले तरह ठीक हो गई, वो फिर सज्जी साइड कटण लग गया, फिर उन्हें जनाब सज्जी साइड कटी, खब्बी साइड ठीक हो गई, फिर वो दूसरी साइड कटन लग गया। इंजी उन्होंने अज़ियत दी जा रही है, इंजी अल्लाह दा अज़ाब हो रहा है। तो मैं क्या फरिश्ते मैनू दसो तो सही ना ये कौन है बदनसीब जिन्हों ये जनाब अज़ाब दिता जा रहा है। फरिश्ते कहते सुनियो अगे चलो तैनूं होर भी मंदिर विखाने ने। मेरे पैगंबर फरमाते असी अगे वधिया ना तो अगे जाके मैं की वेखना वा, एक बंदा जमीन ते लेटिया होया है और दूसरे बंदे ने आपके अंदर भारी वजनी पत्थर चुकया होया है, वो पत्थर चुक के ले आंदा है और इस बंदे दे सिर दे उत्ते मारदा है, इतना जबरदस्त पत्थर वजदा है, एदा सर फट जांदा है, कुचलिया जांदा है, तो वो पत्थर जनाब रिड़दा रिड़दा दूर चला जांदा है। ये बंदा पत्थर दे पीछे चलदा है और उस पत्थर नूं चुक के दोबारा वापस लेके आंदा है। आका फरमांदे ने जदों लेके आंदा है दोबारा पत्थर वापस ते वेखदा की ये जिहड़ा बंदा जिहदे सिर नूं कुचलिया सी एदा सिर फिर सलामत होया पिया है, वो फिर पत्थर दे सिर दे उत्ते मारदा है, फिर बड़ा जबरदस्त पत्थर वजदा है। जदों एदा सिर
پھر پھٹ جاندا ہے، پتھر پھر دور جاندا ہے، وہ پھر چوک کے لے آندا ہے، پھر دے سر تے ماردا ہے، انجی کیفیت جو گزر رہی ہے، انجی عذاب دیتا جا رہا ہے۔ میرے نبی فرماندے میں پھر فرشتیاں نو پوچھیا مینوں دسو تے صحیح نہ کون ہے بد نصیب جنوں سزا دیتی جا رہی ہے؟ فرشتے کہندے نے آقا جی اگے چلو تنو ہور بھی بندر وکھانے نے۔ میرے پیغمبر فرماندے اسی اگے ودیاں تے میں ایک تندور نما چیز دیکھی جویں تندور بنیا ہوئے، پیٹ بڑا کھلا ہے تے منہ دا سوڑا ہے، اس تندور دے اندر اگ ابالے مار رہی ہے، اس تندور دے اندر کئی عورتاں ننگیاں نو جلایا جا رہا ہے، مرداں ننگیاں نو جلایا جا رہا ہے، عورتاں تے مرد ننگے اس تندور اندر جلائے جا رہے نے۔ آگے انہاں نو جلاندی جلاندی ابالے دیندی کدی کنارے ول لے کے آندی ہے، ان قریب کے بندے کناریوں باہر گر جاون، مگر یہ جناب پھر اچانک انہوں نے اپنی تیب دے اندر لے کے چلی جاندی ہے۔ میں پھر حیران ہویا، میں کیا فرشتیوں دسو تے صحیح نا ایک کونے بد نصیب جنوں یہ سزا ملدی پئی ہے؟ فرشتے کہندے نے سونیو اگے چلو تنوں ہور بھی مندر وکھانے نے۔ میرے پیغمبر فرماندے میں اگے ودیا، میں ویکھیا ایک خون دی بھری نہر وگدی پئی ہے، خون دی بھری ندی وگدی پئی ہے، اس دے بندہ جناب دے درمیان وچ گوتے کھاندا پھردا ہے، او بڑی کوشش پیا کردا ہے کسی طرح میں اس نہر دے وچوں باہر نکل جاواں، پر محنت کردا کردا تگو دے بعد او کنارے تک پہنچ جاندا ہے۔ تے کنارے تے کھڑا ایک بندہ تے پتھر لے کے کھڑا ہے، جدوں یہ بندہ قریب آندا ہے نا اے اس بندے دے چہرے دے اوتے پتھر ماردا ہے، او دا چہرہ زخمی ہو جاندا ہے، او واپس دوڑ جاندا اس خون والی ندی دے اندر، پھر درمیان چلا جاندا ہے۔ انجی اس بندے نوں بدبودار خون دے اندر سزا دیتی جا رہی ہے۔ آقا فرماندے نے میں پھر پوچھ لیا کون بد نصیب جنوں سزا دیتی جا رہی ہے؟ فرشتے کہندے نے سونیو اگے چلو تنوں ہور بھی مندر وکھائیے۔ آقا فرماندے نے اس دے بعد جدوں اسی اگے ودیاں تے میں حیران ہو گیا، ایک سرسبز و شاداب باغ ویکھیا، بڑا سونا باغ نظر آیا، اس باغ اندر بڑے سونے سونے درخت نظر آئے۔ ایک درخت دیکھیا او دے جناب جڑ دے قریب ایک بزرگ بیٹھے نے بڑے خوبصورت، تے انہاں دے نال چند بچے بیٹھے ہوئے نے۔ نبی پاک فرماندے نے ایک اور درخت دیکھیا او دے قریب بھی ایک بزرگ بیٹھا ہویا ہے، وہ اگ جلاندا پیا ہے، اگ نو بجھن نہیں دیندا، اونوں اور تیز کرن لگ جاندا ہے، اور بھڑکان لگ جاندا ہے۔ میرے نبی فرماندے نے میں پھر پوچھیا اے کی مندر ہے؟ فرشتے کہندے نے سونیو جی اور بھی مندر وکھانے نے۔ آقا فرماندے نے مینوں پھر ایک درخت دے اوپر لے کے چلے گئے فرشتے، اس درخت دے اوتے میں ایک محل ویکھیا، اتنا خوبصورت محل، ایڈا پیارا محل اس درخت دے اوپر۔ فرماندے میں اپنی زندگی چنج دا محل کدی نہیں ویکھیا، او دے اندر کئی عورتاں بھی موجود نے، کئی مرد بھی موجود نے، بچے بھی موجود نے تے بوڑھے بھی موجود نے۔ نبی پاک فرماندے نے او دے بعد دوسرے درخت تے لے کے چلے گئے، او دے تے بھی ایک بڑا سونا محل ہے، اور اتنا خوبصورت محل ہے، پہلے نالوں بھی زیادہ خوبصورت۔ میں ایڈا سونا محل کدی نہیں ویکھیا، او دے اندر کچھ جوان موجود نے، کچھ بزرگ موجود نے۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو۔ میرے نبی فرماندے نے جدوں نیچے اترے نا تے میں کیا فرشتیوں مینوں دسو تے صحیح نا یار اتنے مندر وکھائے جے، مینوں اینے مناظرات وکھائے جے، مینوں دسو تے صحیح نا اے مندر کی مندر نے؟ کون نے جنہاں نوں سزاواں دتیاں جا رہیاں نے؟ کون نے جنہاں نوں انعامات دتے جا رہے نے؟ تے فرشتے کہندے آقا جی تانوں ایک ایک گل دسنے آ، تاڈے سارے سامنے ساری گل بیان کرنے آ، اے جڑے اسی تواڈے سامنے دو پھردے پے آ، اسی انسان نہیں، اسی فرشتے آ۔ ایک دا نام جبرائیل ہے، دوسرے دا نام میکائیل ہے۔ اللہ اکبر، تے فرشتیاں پھر وضاحت کیتی میرے سامنے۔ فرشتے کہن لگے سونیو ذرا اوتے نظر چکو نا۔ میرے نبی فرماندے نے میں اوتے نو ویکھیا نا، ایک سفید رنگ دا بدل نما ٹکڑا مینوں نظر آیا، تے میں آکھیا فرشتیو اے کی چیز ہے؟ فرشتے کہندے نے سونیو اے تہاڈا محل ہے جڑا رب نے تہاڈے واسطے تیار کیتا ہے۔ تے میں کیا پھر مینوں جا لین دیو اپنے محل اندر، مینوں داخل ہو لین دیو اپنے محل اندر، میں ویکھاں تے صحیح میرے رب نے میرے واسطے کنج دا محل بنایا ہے۔ تے فرشتے کہندے نے آقا جی ہجے تہاڈی دنیاوی زندگی باقی ہے، اے خواب دے مندر وکھائے جا رہے نے، ہجے قیامت برپا نہیں ہوئی، ہجے دنیا دی زندگی باقی ہے۔ جدوں دنیا دی زندگی دا اینڈ ہو جائے گا، قیامت برپا ہو جائے
جائے گی اللہ تعالیٰ تنو اپنے مقام محمود تے پہنچا دیں گے اللہ اس محل اندر تنو رہائش دے دیں گے توجہ کرے آجے غور کرے آجے میرے نبی فرماندے نے فرشتیاں نے میرے سامنے پھر وضاحت کی تھی ساریاں چیزاں دی اس خواب دے اندر رکم دے باسیو منڈی باؤں دین تے رہن والیو میرے مسلمان بھائیو اہل حدیث یوتھ فورس دے پروانیو مرکزی جمعیت اہل حدیث دے دیوانیو اللہ اکبر جتنے تسی ویر آئے جے بڑا محبت دا پیغام تے پیار دا پیغام دیندا پیاواں نبی پاک علیہ السلام فرماندے نے اس جناب خواب دے اندر میرے نبی نو 4 گناہگاراں دے انجام دکھائے گئے نے اس خواب اندر 2 نیکوکاراں دے مقام دکھائے گئے نے ایک میرے نبی نو اپنا محل دکھایا گیا ہے ہن توجہ کرے اجے غور کرے اجے جڑا پہلا گنہگار ویکھیا پہلا گنہگار اللہ دے نبی فرماندے نے او بندہ جدے رخساراں نو کینچی نال کٹیا جا رہا ہے او دے ایک رخسار نو کٹیا جاندا ہے پھر دوسرے نو کٹیا جاندا ہے تے پھر پہلا ٹھیک ہو جاندا ہے پھر اونوں کٹن لگ جاندے نے ہن یاد رکھ لو اے جتنے گناہگاراں دے انجام میرے نبی نے ویکھے معاملات اے قیامت تو پہلے دیاں گلاں نے قیامت بعد اندر آئے گی اللہ اکبر زمین بعد وچ پھٹے گی آسمان بعد دے ٹکڑے ٹکڑے ہوئے گا اللہ اکبر قبراں بعد وچ پھٹن گیاں تے میتاں بعد وچ باہر آن گیاں اے مرن تو باپ دیاں گلاں تے قیامت تو پہلے دیاں سزاواں بیان ہوئیاں نے میرے نبی نو منظر دکھائے گئے نے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ گل سن لو دا مینوں فرشتے کہن لگے آقا جی او جڑا بندہ جدے رخسار کینٹی نال کٹے جا رہے ہیں اللہ دے نبی او پتہ ہے کون ہے بد نصیب فرمایا کون بد نصیب ہے اللہ دے نبی جی تواڈی امت دا جھوٹا بندہ ہے جھوٹ بولن دا دی جدوں بولدا ہے جھوٹ بولدا ہے پھر انج دا جھوٹ بولدا ہے جڑا منٹاں دے اندر گھنٹیاں دے اندر دناں دے اندر پوری دنیا تے پھیل جاندا ہوندا جھوٹ انج دی کہانی بنا کے لوگاں دے سامنے رکھدا ہے اللہ اکبر اے ناول لکھن والے ڈائجسٹ لکھن والے اے کسے کہانیاں تحریر کرن والے میڈیا تے بہ کے جھوٹ بولن والے اوے نوجوانو اے فیس بک دے اوتے روزانہ نواں جھوٹ لکھن والے ہو واٹس ایپ تے جھوٹے پیغام لوگاں نوں پہنچان والے ہو اللہ اکبر اے اس بندے دا انجام ہے جڑا جھوٹ بولدا تے اوندا جھوٹ پوری دنیا چ پھیل جاندا ہے نا ویریا جھوٹ نہ بولیا کر جھوٹ بولنا مسلمان بندے دا شیوا نہیں میرے نبی فرماندے نے مومن بندے کولوں اور بڑیاں غلطیاں ہو سکدیاں نے پر مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا مومن بندہ جھوٹا نہیں ہویا کردا کیونکہ جھوٹ بولنا مومن دی نہیں منافق بندے دی علامت ہے جھوٹ نہ بولیا کر غلط بیانیاں نہ کریا کر اللہ اکبر جڑا بندہ جھوٹ بولے او دی زبان وچ ایڈی گندی بدبو آندی ہے کہ جناب اللہ دی رحمت دے فرشتے او دے کولوں میلا میل دور چلے جاندے نے جھوٹ نہ بولیا کر جھوٹ برائیاں دی جڑ گناہاں دی جڑ ہے جھوٹ جڑا بندہ جھوٹ بولے او بڑے بڑے گناہ کر جاندا ہے لہذا جھوٹ تو بعد آ جا وگرنہ انجام بڑا پیڑا ہوئے گا بعض دفعہ سی لوکاں نوں آسان واسطے جھوٹ بولنے آ لوکاں نوں خوش کرن واسطے جھوٹ بولنے آ اج تینوں اس جھوٹ دے انجام دا پتہ نہیں جدوں قبر اندر تیرے رخسار کٹے گئے تینوں لگ پتہ جائے گا اج ساڈی انگل تے کوئی کٹ لگ جائے تے ساری رات نیند نہیں آندی تے اس بندے ول ویکھنا اوے جڑے بندے نوں قبر اندر بٹھا کے تے اون دے رخسار کٹے جا رہے نے ایک بار کٹے جاندے تے پھر ٹھیک ہو جاندے تے پھر کٹے جاندے نے اوے ویریا اس قبر اندر تیری امی تیرے کول نہیں ہونا تیرے بابا نے تیرے کول نہیں ہونا تیرے بہناں بھائیاں نے تیرے کول نہیں ہونا اج جنہاں نوں خوش کرن واسطے تے آسان واسطے جھوٹ بولنے نہ تینوں چھڑانا نہیں قبر اندر مارا تینوں پہنیاں نہیں ویکھی اپنی قبر کالی نہ کر لئی اپنی آخرت خراب نہ کر لئی جھوٹ بولن والے دا انجام اسی لوکاں نوں جناب مذاق اڑان واسطے آسان واسطے جھوٹ بولنے آ اللہ میرے نبی فرماندے نے اس تو وڈی کسے بندے واسطے ہلاکت اور بربادی کوئی نہیں جڑا بندہ لوکاں نوں آسان واسطے جھوٹ بولدا ہے فرمایا اس بندے دا ٹھکانہ جہنم ہے اس بندے دا ٹھکانہ جہنم ہے ایک حدیث اندر فرمایا جڑا لوکاں نوں خوش کرن واسطے جھوٹ بولے آسان واسطے جھوٹ بولے نمبر بڑھان واسطے جھوٹ بولے زمین و آسمان دے درمیان
جتنا خلائے فرمایا میرے پیغمبر نے اس نال بھی زیادہ وہ بندہ گر جاندا ہے اللہ اکبر جہنم دے گڑے دے اندر جڑا بندہ لوکاں نوں ہسان واسطے جھوٹ بولدا ہے ویر جی نہ جھوٹ بولیا کر نہ غلط بیانیاں کریا کر ایدا بڑا بڑا جرم ہے زبان بڑی عجیب چیز ہے اس زبان نے اللہ دی عدالت اندر کئیاں نوں چھڑا دینا ہے تے کئیاں نوں پھڑا دینا ہے اپنی زبان تے کنٹرول کریا کر بندہ پیر دے پھسلے نال اتنا نہیں گردا جنہ زبان دے بولنا نال بندہ گر جاندا ہے اپنی زبان نوں کنٹرول وچ لے کے آ جھوٹ نہیں بولنا چغلیاں غیبتاں نہیں کرنیاں ہائے قربان جاواں جس نبی دا کلمہ پڑھیا ہے اللہ اکبر میرے پیغمبر مکے والے نوں کہندے نے مکے والےو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے دسو مینوں جھوٹا پایا جے یا سچا پایا جے تے مکے والے کہندے نے سونیا 40 سالاں اندر دن بھی ویکھیا رات بھی ویکھیا تیرے نال تجارت بھی رل کے کیتی بچپن کٹھیاں گزاریا محلے دار بھی ہاں رشتے دار بھی ہاں ایک بندہ مکے دا ایسا نہیں بولیا جڑا کہے تسی کدی جھوٹ بولیا کہندے سونےو تسی صادق بھی ہو تسی امین بھی ہو اوے اس نبی دا امتی ہو کے جھوٹ بولنے تے لوکاں نال فراڈ کرے غلط بیانیاں کرے نا ویر جھوٹ نہ بولیا کر اللہ اکبر میرے نبی سچے امتی تم ہی سچا بن جا اوے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو بارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو بے زبانہ نو کلمے پڑھائے اچے سر نیویاں دے کرائے اچے سر نیویاں دے کرائے اچے سر نیویاں دے کرائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطحا دا دربار ویکھو گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطحا دا دربار ویکھو سونا بولے تے بن دے سپارے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو اللہ اکبر سچے بن جو سچے سچ بولنا اپنی زبان دے نال آقا فرماندے نے جھوٹ گناہاں ول بندے نو لے کے جاندا ہے تے گناہ بندے نو جہنم وچ لے کے جاندا ہے تے سچ بندے نو نیکی ول لے کے جاندا ہے اجر ول لے کے جاندا ہے تے نیکی بندے نو جنت وچ لے کے جاندی ہے لہذا جھوٹ نہیں بولنا وگرنہ رخسار کٹے جان گے قبر دے اندر بڑی پیڑی سزا ہے اللہ اکبر میرے نبی فرماندے نے اگلا بندہ ویکھیا این زمین تے بیٹھیا ہویا ہے تے دوسرا بندہ ایک وزندار پتھر لے کے آندا ہے اے دے سر دے اوتے ماردا ہے اے دا سر پھٹ جاندا ہے تے پتھر دور جاندا ہے او پھر چوک کے پتھر لے آندا ہے پھر اے دے سر تے ماردا ہے اے دا سر پھر پھٹ جاندا ہے بار بار سر ٹھیک ہوندا ہے پھر اے دے سر تے پتھر ماریا جاندا ہے یار کتنی جناب عجیب حضرات محترم سزا ہے کتنی ہیبت ناک سزا ہے اج ساڈے پیر تے کوئی روڑا ڈگ جائے تے بندے نو جناب پریشانی بن جاندی ہے پیر سج جاندے نے تے بندہ پریشان ہو کے راتاں دی نیند
دا گواہ بیندا ہے اس بندے دی کیفیت تے غور کرنا جدے سر تے وزنی پتھر ماریا جا رہا ہے تے اینوں چھڑان والا بھی کول کوئی نہیں اینوں بچان والا بھی کول کوئی نہیں ایدی حمایت کرن والا بھی کول کوئی نہیں ماراں کھا رہے ہیں قبر دے اندر پتہ ہے کون ہے بد نصیب میرے نبی فرماندے نے مینوں دسو فرشتے ہوئے کون ہے تے فرشتے کہندے نے اللہ دے نبی جی گل سنو نا اے تہاڈی امت دا او عالم ہے جنوں اللہ نے قرآن دا علم دیتا ہے پر عمل والے پاسے نہیں آندا قرآن دا عالم ہے دین دا عالم ہے اللہ اکبر علم بڑا رب نے دیتا ہے پر عمل نہیں کردا بالخصوص نماز وچ بڑا سست سی فجر تے عشاء دی نماز دے تے بڑی پاری گزردی سی اوے میرے ویریو بعمل انسان بن جاؤ کی فائدہ قاری قرآن بنن دا جے تو نماز ہی کوئی نہ پڑھی کی فائدہ حافظ قرآن بنن دا جے تو ماں باپ دا ادب ہی کوئی نہ کیتا عمل کریا کر عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے عمل تو بغیر گل نہیں بننی بعد بندے سمجھی پھر دے نے میں ایڈا وڈا علامہ تے مینوں کیڑی لوڑ ہے عمل دی میں قرآن دا قاری تے دین دا عالم اوے میرے پیغمبر اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرماندے نے فاطمہ اے نہ سمجھی کہ میں نبی دی بیٹی ہاں تے میں بخشی جاواں گی نا فاطمہ عمل کر کے جنت نو جانا ہی عمل تو بغیر جنت نہیں لبڑی رکن والیو منڈی باودین دے رہن والے مسلمان بھائیو اگر نبی دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکدی پھر ساڈا کی بنے گا اسی کیویں جنت تے چلے جاواں گے جنت واسطے محنتاں کرنیاں پینیاں نے جنت لین واسطے اللہ نو راضی کرنا پینا ہے اللہ فرماندے نے ام حسبتم ام تدخلوا الجنہ فلما یاتکم مثل الذین خلو من قبلکم اللہ فرماندے نے تسی کی سمجھ دے جے کہ جنت تانوں چنگے چ لب جائے گی مفت چ لب جائے گی نہیں قربانیاں دینیاں پین گیاں اوے رب نو راضی کرن واسطے اللہ کولوں جنت لین واسطے کئی انج دے دنیا تے آئے جنہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے کئی انج دے دنیا تے آئے بدن اندر لوہے دے کیل روپ دیتے گئے کئی انج دے دنیا تے آئے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے مار کے سیخاں کھاں کڑ دیتیاں گئیاں کئیاں نو سولی تے چڑھا دیتا گیا تے کئیاں نو انگاریاں تے لٹا دیتا گیا مار مار کے امتڑیاں بار کر دیتیاں گئیاں عمل کرنا پینا ہے محنت کرنی پینی ہے قربانیاں دینیاں پینیاں نے عمل تو بغیر گل نہیں بننی اللہ اکبر قیامت والے دن اللہ نے سارے دے قدم جما دینے نے تے اللہ تعالی نے اپنے بندیاں نو 5 سوال کرنے نے فرمایا میرے بندیو میں تانوں زندگی دیتی سی ہاں میرے بندے میں تینوں 60 سال دی 70 سال دی زندگی دیتی کتھے گزاری تے کیویں گزاری جواب دینا پے گا میرے بندے میں تینوں جوانی دیتی کتھے گزاری تے کیویں گزاری تینوں جواب دینا پے جو جمانہ لوکاں دی عزتاں پمال کرن والیا جوانی دے لمحات نو ضائع کرن والیا اللہ جواب لینا ہی تیرے کولوں جوانی دے بارے اللہ فرمان گے مال کتھوں کمایا کیڑے ذریعے کمایا دسنا پے گا اللہ فرمان گے مال دیتا سی تے کتھے لایا تے کیویں لایا جواب دینا پے گا 5واں سوال اللہ فرمان گے قیامت والے دن تینوں علم دیتا سی عمل کنا کر کے آیا ہے علم دے مطابق عمل کیتا کہ کوئی نہ کیتا جواب دینا پہ جائے گا نا ویر جی عمل والے بن جو ایتھے جناب ماں کہندی میرا پتر قرآن دا قاری ہے تے قاری صاحب نماز ایک بھی کوئی نہیں پڑھ دے میرا پتر حافظ قرآن ہے تے حافظ قرآن ماں باپ نو انج بولدا جویں جاہل بھی نہ بولے اللہ اکبر ہے دین دا عالم زبان ایڈی سخت اور گندی ہے جنوں بولدا بدتمیزی نال بولدا ہے کوئی فائدہ نہیں ایسے علم دا جو دیتے عمل نہ کر کے وکھایا اے جڑے سویڈن دے کتے اور ہالینڈ دے خبیث نے جنہاں قرآن پاک دی توہین کیتی ہے اسی نکلے روڑاں تے اسی چوک بلا کیتے اسی شہراں اندر جگہ جگہ تے مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس نے ریلیاں نکالیاں نعرے بازی ہوئی اپنی جگہ تے اچھا کم کیتا ایمانی جذبات دا اظہار کیتا میرا درد دل سن لو اچھی بات ہے نکلنا میدان اندر اونا مشرکین اور قرآن دی توہین کرنے والے دے خلاف اعلان جہاد کرنا بڑی وڈی گل ہے پر میرا درد دل ہے کدی بیٹھ کے کلیاں اپنی چھاتی وچ بھی نظر ماری او تے قرآن دا گستاخ ٹھہریا میں اپنے آپ نو کی کہاں گا جدے کار اندر قرآن تے 17 غلافاں ٹکیا موجود ہے 10 سال گزر گئے قرآن نو کدی کھول کے نہیں ویکھیا سانو قرآن معذرت نال ادوں یاد آندا ہے جدوں کسے دلہن دے سر تو گزارنا ہوے
سانو قرآن ادوں یاد آتا ہے پریں پچائے جھوٹھی قسم دینی ہے تے قرآن لے آؤ، بابا مردانی تے سورہ یاسین پڑھو شاید ماری جائے، قرآن بندے مارن واسطے آیا ہے، قرآن پاک عمل واسطے آیا ہے، قرآن دا معنی بار بار پڑھی جان والی کتاب ہے، قرآن پڑھائی کرنے واسطے، علم حاصل کرنے واسطے، آخرت بنان واسطے۔ قرآن پاک دے 5 حق نے میرے اور تواڈے ذمہ، قرآن تے ایمان لے آندا جائے، قرآن دی کثرت نال تلاوت کیتی جائے، قرآن پاک دے معنی مفہوم نو سمجھیا جائے، پھر قرآن پاک تے عمل کیتا جائے، پھر قرآن پاک دی نشر و اشاعت نو عام کیتا جائے۔ اے 5 حق قرآن پاک دے ہر اہل ایمان تے اللہ تعالیٰ نے واجب اور فرض کیتے نے، سانو پتہ ہی کوئی نہیں حقوق دا، انہاں دے خلاف نعرے بازی کر لینے تے سانو کنے یاد ہے کدوں قرآن پاک دی تلاوت کیتی سی؟ وہ ایک گھر دے اندر ایک آیا نا مہمان تے انہیں ایک بچی نو 500 روپیہ دیتا، بیٹا اے تینوں عیدی دے کے جا رہا ہے، عیدی نال بچیاں نو بڑا پیار ہوندا ہے، اون سنبھالے بھی اجے دن باقی نے تے عیدی دے پیسے کیتھے سنبھال، انہیں کڈیا تے چھپایا تے باپ نے ویکھ لیا، انہیں کہا پتر کی کر رہی ہیں؟ ابو جی میں دسنا نہیں سی، اور چاچو جی مینوں عیدی دیتی ہے تے میں چھپا رہی سی، پتر تو مینوں پھڑا دے، ابو جی تسی لا لینے سن تے پتر تو الماری چ رکھ دیندی پیسے، ابو جی بھائی نے چک لینے سن، پتر قرآن وچ کیوں رکھے نے؟ ہائے ہائے دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ بچی کہندی ابو جی میں بڑا غور کیتا، میں کتھے چھپاواں میرے پیسے محفوظ رہن گے، پھر میں فیصلہ کیتا ہے ایک کتاب ساڈے گھر وچ جنوں کدی کسے نہیں کھولیا، تاں ایتھے چھپان لگی، نہ کوئی کھولے گا تے نہ پیسے ضائع ہون گے۔ نہ میرے مسلمان بھائیو، پھر کہندے جی برکت کوئی نہیں رہ گئی، لو جی تنگی بڑی آ گئی، مہنگائی بڑی ہو گئی۔ اللہ اکبر، اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری، اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو جنہ ساڈے ذکر تو منہ موڑیا، قرآن اللہ دا ذکر ہے، قرآن اللہ دا ذکر ہے، ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت تنگ کر چھڈاں گے۔ قرآن کھولیا نہیں، مہنگائی تاں پیون دیئے، آؤ قرآن والے بنو، قرآن دے قریب آؤ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنا سین لایا، نبی نال اس دیاں ہویاں نظارہ، میں قرآن دے غر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، میں قرآن دے غر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نل دلوں پیار پالے، تیرے تے رحمتاں ہزاراں ہزاراں۔ اللہ اکبر، اس بندے دا انجام ہے جدے سر تے پتھر مار کے اوندا سر جناب اللہ اکبر پھاڑیا جا رہا ہے، قبر دے اندر قیامت تک انجی ہوندا رہے گا، جڑا کہ جدے کول علم موجود ہے عمل والے پاسے نہیں آندا، عمل والے بن جو۔ میں پڑھ رہا سی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے متعلق، میرے نبی دے یار قرآن پاک دی 10 آیتاں یاد کریا کر دے، اتنی دیر تک 11ویں آیت ول نہیں سی جاندے، اتنی دیر تک او دے معنی مفہوم نو سمجھ لیندے، او دے تے عمل پیرا نہ ہو جاندے، اتنی دیر تک 11ویں آیت نہیں سی پڑھیا کر دے۔ آج اسی اتنے بڑے عالم بنے پھرنے آ، بڑے بڑے مفتی بنے پھرنے آ، مگر عمل والے ساڈی زبان ویکھو تے لوگ ساڈے کول کھڑے ہون نو گھبراندے نے، بولے گا تے پتہ نہیں کی کچھ کہہ چھڈے گا۔ نہ میرے ویر جی عمل کرنا ہے، وگرنہ قبر دے اندر کسے نہیں چھڑانا، قبر دے اندر کسے کام نہیں آنا، اپنی قبر نہ کالی کر، اپنی آخرت نہ برباد کر۔ میرے نبی فرماندے نے تیسرے نمبر تے میں جڑا مندر ویکھیا ہے، ایک تندور بنیا ہویا ہے، او دے چ اگ جل رہی ہے تے کئی ننگیاں عورتاں
کئی ننگے مرد دے جلائے جا رہے ہیں. اللہ اکبر. حضرات محترم پتہ ہے کون جے؟ فرشتے کہندے اللہ دے نبی جی تہاڈی امت دے زانی مرد نے, تہاڈی امت دیاں زانی عورتاں نے, زنا کرن والے لوگ, بدکاریاں کرن والے لوگ. اللہ اکبر. اے نوجواناں ادھی ابھی رات نو لوکاں دیاں کندا ٹپ کے لوکاں دی عزت دے جنازے کڈن والیا ویکھی کتے تیری چند دن دی چند جناب لمحات دی تسکین تیری قبر نو عذاب نال نہ بھر دے, تیری قبر نو اگ نال نہ بھر دے. ایسا نہ ہوئے جہنم دے تندور دے اندر تینوں جلایا جائے لباس دے بغیر. میری ماں بہن انج دا کام نہ کریا کر. اللہ اکبر. جاننی ہے جڑی بیٹی اپنی عزت نیلام کر دے وے او دا باپ یاراں چ بہن دے قابل نہیں رہندا, او دا باپ بازار وچ ٹرن دے قابل نہیں رہندا. نہ میری بہنا اپنی عزت دا سودا نہ کریا کر. والحافظین فروجہم والحافظات. مومن مرد بھی حیا والا, مومن عورت بھی حیا والی. میری بہناں ہی بڑے گندے لوگ نہیں جنہاں دے پیچھے لگ کے ماں باپ دی عزت روڑ دینی ہے. اے بڑے ڈرامے باز لوگ نہیں, اے وفادار نہیں تیری عزت دے پیاسے نہیں, اے حبس پرست لوگ نہیں. اللہ اکبر. ماں باپ دی عزت نہ روڑیا کر. اے ایڈے گندے نے اپنی حبس پوری کرن دے بعد ہو سکتا ہے تینوں جناب اے جناب جہلم دریا دی زینت بنا چھڈن. انج دے گندے نہیں ہو سکتا تینوں گٹر دی زینت بنا چھڈن. اللہ اکبر. نہ کسے دے پیچھے لگ کے اپنی عزت تے داغ نہیں لوانا, ماں باپ دی غیرت نو نہیں روڑنا. اے نوجوان بھائیو گل سنو, دنیا مقافات عمل ہے. اج چوک وچ کھڑونا اس واسطے فلاں دی بیٹی گزرن والی ہے تے میں بدتمیزی کرنی ہے. کل ہی چوک ہوئے گا تے کئی گنڈے کھڑے ہون گے تے تیری بیٹی بھی اتھوں گزرے گی, تیری بہنا بھی اتھوں گزرے گی. اج تیری بہنا تے جناب بیٹی دے ول کوئی بندہ میلی نظر ویکھے تے جناب مارن مران تک چلا جانا ہے. تے کدوں ابدی رات نو تو لوکاں دیاں بیٹیاں بے حیائی دی گفتگو کرنا ہے, کدی اودوں بھی سینے چاتی ماریا کر. اللہ دیا بندیا زنا دے قریب نہ جایا کر. مومن مرد حیا والا ہوندا ہے, مومن عورت حیا والی ہوندی ہے. قبر دے اندر حضرات محترم جہنم دے تندور وچ ننگے عورتاں مرد جلائے جا رہے ہیں. اللہ اکبر. حضرات محترم اللہ تعالی فرماندے نے ولا تقربوا الزنا, زنا دے قریب نہ جایا کرو, زنا دے رستے تو ہی نہ لنگیا کرو. تائیں تے اللہ تعالی نے فرمایا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی. عورتاں دی جماعت گھر دی چار دیواری وچ رہنا ہے, تبرج نہیں کرنا. سرخیاں پاؤڈر لا کے, خوشبوواں لا کے, ٹکے لا کے, پجیباں پا کے, جناب گندے کپڑے پا کے بازار دی زینت نہیں بن جانا. میرے نبی فرماندے نے ایسی عورت جڑی بازار وچ سالت چاندی ہے کہ اودے وال جنے جویں اونٹ دی کوہان بنی ہوئی پیچھے جوڑے بنائے نے تے پھر کپڑے جناب پان دے باوجود ننگی بازار وچ آ گئی. یعنی کپڑے اتنے باریک پا کے آئی کہ انگ انگ دے سرے آئے, کپڑے ایڈے فٹنگ والے تنگ پا کے آئی, جسم دے سارے اعضاء تے زینت ظاہر پی ہوندی ہے. اللہ اکبر. فرمایا سی عورت جنت تے جانا تے دور دی گل ہے. فرمایا جنت دی خوشبو بھی نہیں پا سکے گی تے جنت دی خوشبو لوگاں نو 500 سال دی مسافرت تو آندی ہونی ہے. نہ میری بہنا اپنی آخرت برباد نہ کر لئی. اج نعرہ مار کے میرا جسم میری مرضی, میں اودوں پوچھوں گا, اودوں تینوں پوچھاں گا جدوں اودوں تیرے سامنے سوال کھڑا ہوئے گا آ کے کہ میری بہنا جدوں تینوں کفر دیاں 2 چادراں دے اندر لک چھپا دتا گیا اودوں کمی اودوں اٹھ کے کمی کہ مینوں نہ نواؤ, نہ غسل دیو, نہ مینوں جناب کفن دیو, میرا جسم تے میری مرضی ہے. قبر اندر فرشتے آ کے پوچھن گے کی زندگی گزار کے آئی ہے. اللہ اکبر. دس رب کون تے نبی کون تے تیرا دین تے مذہب کی. اودوں کئی میرا جسم تے میری مرضی سی. لگ تینوں پتا جائے گا نا میری بہنا حیا والے باپ دی حیا والی بیٹی بن, غیرت والے بھرا بھی غیرت والی بہن بن جا. اللہ اکبر. نوجوانوں تسی بھی حیادار بن جو. اللہ فرماندے نے نوجوان مومنین اے مومنو تسی نظراں جھکا دیا کرو, خواتین تسی بھی نظراں جھکا لو. کہ اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. فرمایا سونے اپنی بیویاں نو ہی کہہ دے, بیٹیاں نو ہی کہہ دے, مومنین دیاں عورتاں نو ہی کہہ دے. اللہ اکبر. ذات محترم جدوں کرو مجبوری نال باہر آون, زینت چھپا کے آون,
جاون اللہ تعالی زنا دے رستیاں تو منع کر رہے نے زنا دے قریب نہیں جانا اے زنا اتنا بڑا گناہ ہے ویر جی شریعت نے ایڈی وڈی حد بیان کی ہے فرمایا کوارا مرد کواری عورت زنا کرے انہوں 100 کوڑے مارے جاون اور 1 سال واسطے جلا وطن کر دیتا جائے پردیس کر بھیج دیتا جائے شادی شدہ مرد یا عورت زنا کرے تو انہوں زمین چ گڑ کے پتھر مار کے رجم کر دیتا جائے اتنا بڑا گناہ ہے زنا کرنے والا اللہ اکبر تے اسی بہاد نہیں پہ آندے اور اللہ دیا بندیا آج لوگ کہتے ہیں مولانا کشمیر چ بڑا ظلم پہ آندا ہے فلسطین چ بڑیاں عزتاں لٹیاں گئیاں بڑے دل چرمان نے رب موقع دے آئے گا اسی بدلہ لواں گے اپنیاں بہناں دا اسی بدلہ لواں گے اپنیاں بیٹیاں دا مگر میں کی کراں یار دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے مینوں 10 مینڈیا دے ہندو دا گریبان کیویں پکڑا مینوں 10 میں اسرائیل دے یہودی نوں جا کے کی آکھاں میں اپنے معاشرت ول ویکھنا وا مینوں سکا پتیجا اپنے چاچے دی عزت لٹدا نظر آندا ہے میں ویکھنا وا مینوں سکا پانجا اپنی خالہ دی عزت دا دشمن نظر آندا ہے اللہ دیو بندیو کی بن گیا والحافظین فروجہم والحافظات مومن مرد بھی حیا والا مومن عورت بھی حیا والی اللہ اکبر آقا فرماندے نے الحیاء من الایمان اللہ دی توفیق نال اہل حدیث یوتھ فورس نے پورے ملک دے اندر اللہ اکبر پیغام پہنچایا ہے ویلنٹائن ڈے والی جڑی بغیرتی شروع کیتی ہے غیر مذہب لوگاں نے کچھ ساڈے نوجوان بھی اندے چ لگ گئے اللہ اکبر اسی اہل حدیث یوتھ فور پنجاب دے زیر اہتمام میرے بھائی قمر زمان سب گواہ نے پورے ملک دے اندر تحریک چلائی ہے اے دن جناب بے حیائی دا نہیں اینو بلکہ یوم حیا قرار دیو نا اے حیا والے ہم دے دے اسی حیاواں والے غیرتاں والے اسی اس نبی دی امتیاں جدے بارے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماندیاں نے میرے نبی ایڈے حیادار سن کہ عرب دی کواری لڑکی وچ وی ایڈا حیا نہیں سی پایا جاندا جتنا حیا میرے نبی دیاں اکھاں اندر جتنی غیرت میرے نبی دے دل اندر ہے مومنو حیا والے بنو غیرتاں والے بنو نا قربان جائیے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بھی کتنے حیادار لوگ سن اللہ اکبر عدی بن حاتم نال صحابہ دی جنگ ہوئی نا عدی بن حاتم دوڑ گیا کوئی ساتھی لے کے کوئی ساتھی دے قیدی بنا لے گئے تے جناب مدینے لے کے آئے انہاں قیدی اندر عدی دی بہن بھی قیدی ہو کے آ گئی اپنے علاقے دی شہزادی تے حسن دی ملکہ نوجوان عورت تے میرے نبی نوں دسیا گیا میرے رحمت والے نبی آئے نا عظمت والے نبی آئے میرے نبی ویکھے عورت اپنے طور طریقے نال تے جدوں بندہ قیدی ہوے حالوں بے حال ہوندا ہے میرے نبی ویکھے دے سر تے دوپٹہ کوئی نہیں تے میرے نبی نے اپنی کملی اتاری اپنی پاکیزہ کملی تے اس عورت دے سر تے دے چھڈی آقا جی کملی مزمل والی عورت مشرکہ ہائے ہائے میرے نبی پیغام دیتا لوگاں نو اوے لوگو تیاں ہوندیاں نے پاویں دشمناں دیاں کیوں نہ ہون بیٹیاں اوے میرا نبی دشمناں دیاں تیاں دے سراں تے چادراں دے وے تو اپنے دی عزتاں رولدا پھرنا ہے غیرتاں تے ڈاکے ماردا پھرنا ہے میرے نبی نے حیا دا درس دیتا صحابہ نو کچھ دن گزرے نا تے میرے نبی فرمایا بی بی کی کرنا چاہنی ہے اللہ دے نبی تسی بھی چنگے تواڈے صحابہ بھی چنگے تواڈا مذہب بڑا پیارا میں متاثرہ پر ویر نو ملنا چاہنی ہاں اللہ دے نبی جی میں ویر تو اداس ہو گئی اوے ویریو بہناں دا خیال کریا کرو انہاں بہناں نوں پراواں تے بڑے مان ہوندے نے انہاں بہناں نوں پراواں نال بڑیاں محبتاں ہوندیاں نے ویر نو ملنا چاہنی ہاں تے میرے نبی فرماندے نے علی جی سونے محبوبہ فرمایا چند صحابہ نوں نال لے لو تے لے کے جاؤ نا فلاں علاقے چ عدی نوں دی بہن ملا کے آؤ میں قربان جاواں ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خوش آمدید بلبل قرآن بلبل مدینہ قاری خالد مجاہد صاحب حفظہ اللہ تشریف لے آ چکے نے بڑا پیارا میٹھی زبان والا بڑا سونا بیان ہونا ہے توجہ کریا جے میں جڑی بات سمجھا رہا گلاں اینڈ ول لے جائیے اللہ اکبر ذات محترم توجہ کریا جے غور کریا جے نبی پاک نے فرمایا علی جی جہاں فلاں علاقے اندر دی بہن عدی دی بہن نوں دے کے آنا ہن صحابہ چلے جے مدینیوں اوے رکن دے رہن والیو بہاول منڈی بہاؤدین دے رہن والے مسلمان بھائیو توجہ کریا جے تسی بھی جوان ہو تے میں بھی جوان ہاں اے بھی جوان چلے جے مدینیوں ایڈے
ایڈے تگڑے جوان نے جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے، شیر خدا دے لقب لین والے جوان جا رہے جے، راتاں بھی گزریاں دن بھی گزرے، صحابہ بھی جوان عورت بھی جوان، صحابہ بھی بڑے سونے عورت بھی بڑی خوبصورت، مگر والحافظین فروجہم والحافظات ومن مرد ایڈے حیا والے سارے رستے اندر میرے علی پاک نے اس عورت نو ایک مار بھی نظر چک کے ویکھیا نہیں ویکھیا، اینے حیا والے میرے علی پاک رضی اللہ تعالی گل جناب علی دی آئی ہے رجب دے مہینے دی آخری ڈیٹا، توجہ کریا جے غور کریا جے، وَإِنَّا لَيْكِ علی مولا دا تے دل میرا ٹھارے جاندہ ہے، نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندہ ہے، ان مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں، سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں، او جیڑا کافرنو تڑپاندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، جا پوچھ کھائیں اس تلوار کولو ہے درد کیتے وار کولو، ہے درد کیتے وار کولو، مرحب کافر مر جاندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، تو انج دا بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا، تو انج دا الیاس مزاج بنا حیدر نو سر دا تاج بنا، منکر سڑ مر جاندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، ایویں کو بندہ سویرے نہ آکھے علی پاک نو مندہ ہی کوئی اپاں غلط فہمی آج رہن ہی نہیں دینی ہے انشاءاللہ، اللہ اکبر، منکر سڑ مر جاندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، جنوں ہے دردے نل پیارو سی سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی، او جو محمدی عقیدہ بناندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، اور جو محمدی عقیدہ بناندہ ہے تے دل میرا ٹھارے جاندہ ہے، توجہ کرے آجے 10 منٹ جب گل ختم کر دئیے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اس عورت نو لے کے گئے، جوانوں جوان گئے جے، عورت بھی جوان تے مرد بھی جوان، رستے چ بڑیاں راتاں تے دن گزرے، پہنچ گئے عدی دے کول، تے عدی اپنی بہن دے قریب جدوں آیا نا، حضرات محترم ہے کافر پر ہے غیرت والا، کہندہ ہے نہیں بہنا گل دسنا میرے دشمنوں کو رہ کے آئیے، بڑے دن گزار کے آئیے، میرے غیر مذہب دے میرے دشمن نے 10 عزت بچا کے آئیے یا عزت لٹا، اوے اپنے آدیاں غیرتاں تے ڈاکے مارن والے آ تے لوکاں دیاں بیٹیاں دے دوپٹے اتارن والے آ، میرے نبی دے صحابہ نو ویکھنا، میرے نبی دے صحابہ نو، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین غیر نے لے کے تے بھائی کہندا بہنا دسنا تیری عزت بچی ہے نہ لوٹ لئی تیری عزت، تے بہن نے بڑی کمال گل کیتی، اللہ دی قسم سونے دے پانی نہ لکھا تے اقدا نہ ہوئے، اسلام دے نوجواناں دی تاریخ بیان کیتی، بی بی نے کہن لگی ویر کنج دیاں گلاں کرنا ہے، انہاں دیاں ٹٹیاں جتیاں وال نہ ویکھی، پھٹیاں کپڑیاں وال نہ ویکھی، حالت تے نہ جاویں بڑے عظیم لوگ نہیں، اللہ اکبر، دی جے سچی پوچھے نا میں تیری سکی پینا، میں تیری آنکھ اندر بھی آج تک ایڈا حیا نہیں ویکھیا جنہ حیا نبی دے غلاماں دیاں آنکھاں چ ویکھے آئے، اتنے حیادار لوگ سونے او ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے نہیں آئے، پیریں جتیاں ٹٹیاں ہویاں گل ٹاٹ جنہاں نے پائے، لے گئے سن مینوں لے آئے نی مینوں انہی ایڈے بھولے بالے، اکھ چک کے نہیں انہ تکیا مینوں انہی ایڈے کرماں والے، سونے او ویرا کی پوچھنا ہے
इन्हां दा हाला वेखण वाला पीर इन्हां दा जेड़ा काली कमली वाला। कुर्बान जावा मेरे नबी ने फरमाया जानी औरतां मर्दां नूं जलाया जा रहा है सग दे अंदर, जलाया जा रहा है तंदूर दे अंदर। याद रखो जिस मुआशरे च ज़िना ते शराब आम हो जाए फिर उत्थे अल्लाह दे अज़ाब आया करदे ने। महंगाई दा दौर दौरांदा है, उत्थे सैलाब आंदे ते ज़लज़ले आंदे। बाद आए इस बुराई तू वगरना कबर अंदर बड़ा पैड़ा अज़ाब है। गल आखरी करां ते गल मुकावां। मेरे पैगंबर फरमांदे ने अगे असीं वेखिया एक खून दी परी नहर ते नदी वग रही है। इस नदी दे दरम्यान अंदर एक बंदा गोते खांदा फिरदा है। इस बदबूदार खून दे अंदर बड़ी कोशिश करदा है मैं किसी तरह बाहर जावां। किनारे वाल आंदा है ते पत्थर मार के अंदर चेहरा जख्मी कीता जांदा है। मैं पुछया जिब्राइल दस ना कौन बदनसीब? अल्लाह दे नबी जी तुहाडी उम्मत दा सूद खोर बंदा है, सूद खाण वाला, सूदी कारोबार करने वाला। भाई वीरियो सूद दा माल खांदे हो ते घबरांदे भी कोई नहीं जे, सूद दा माल खांदे हो ते टेंशन नहीं जे लेंदे, फिर तवीलां पेश करन लग जांदे। सूद इतना बड़ा गुनाह है, सूद अल्लाह ते अल्लाह दे रसूल नाल ऐलाने जंग नूं आखिया जांदा है। सूद खाण वाला बंदा, सूद दा माल अडाण वाला बंदा, मेरे नबी फरमांदे ने सूद खाण वाला, सूद खिलाण वाला, सूद दी नूं तहरीर करने वाला, सूद ते गवाह बनने वाला, ये चारे लामती ने, चारे गुनाह दे अंदर बराबर दे शरीक ने। असीं इहनूं गुनाह नहीं समझदे। मेरे नबी फरमांदे ने जेड़ा बंदा सूद दा एक दिनार एक रुपया जान के भी ये सूद है फिर भी खा जावे, इंजे जिवें इस बंदे ने 36 मरतबा बदकारी की थी, 36 मरतबा जिना कीता है। सूद इतना बड़ा गुनाह है, असीं फिर भी बात नहीं आंदे। मेरे नबी फरमांदे ने सूद दे जनाब गुनाह दे कोई 70 दर्जे ने। सब तो हल्का ते छोटा जिहड़ा दर्जा है इंजे जिवें किसी बंदे ने अपनी सक्की मां नाल निकाह कर लिया, सक्की मां नाल बदकारी की थी। सूद इतना बड़ा गुनाह है, असी बात नहीं आंदे। अल्लाहु अकबर, सूद ना खाओ। बाद दफा असी शौकिया तौर सूद खाने, शौकिया तौर। तुसी कहना जी वो किवें? ए शादियां आ गईयां, ईद आ गई, जा मुंडिया कोई 10,000 दियां जाके कापियां ते लैके आ, नवे नवे नोटां वालियां लिआंदे हो ना। वो जिन्ने पैसे होवन ओने दी दे देंदे ने तुहानूं। ते ये भी तो सूद ही है, ये सूद नहीं। मुंडा जनाब अज विआहना है तो उन्होंने 5,000 का हार पाना, जाओ लियाओ बाजारों, वो हार 5,000 का ही तुहानूं देंदे ने, 7,000 का, 6,000 का, 6,500 का। यह भी सूद है। शौक नाल खाई जाते हो समझ के, ते शौक नाल सूद। 36 मरतबा उस बंदे ने बदकारी की, एडा वड्डा गुनाह ना। मेरे वीरियो बाद आ जो सूद तो याद रख की करेंगा। दौलतां कमा कमा के आंदा इधरों भी लब्बे ते इधरों भी लब्बे, बड़ा दौलत दा पुजारी। ओए जिन्हां नूं सारी जिंदगी हराम पिया खवाना है, इन्हां तेरी कबर ते कदी दुआ भी नहीं करनी। तेरी जायदातां वास्ते लड़दे मरदे रहणगे पर तैनूं दुआ विच कदी याद नहीं रखणगे। सूद वाले मामलियां तू बच जा, इन्हां मौजां मारनियां नहीं ते तू कबर च सदावां भोगणियां नहीं। बाद आ जा, बाद आ जा। अल्लाह दे बंदे इस सूद दे कारोबार तो बड़ा वड्डा गुनाह ही सूद वाला। ओए की करेंगा दौलतां कमा, अल्लाह दी कसम है हीरियां दे महल च रहण वाले भी मिट्टी विच सुते पए ने। ओए सोने चांदी दियां इट्टां दे महल बनाण वाले भी 2 गज जमीन दा टुकड़ा ही लई पए ने। मर जाना ही, दुनिया छड़ के चलिया जाना ही, अपनी आखरत दा फिक्र करया कर। कर गौर तू अपनी अखीर उते ना कर तू मान जगीर उते। कुछ दिन दा बंदे परोना है, अफसोस तेरी तदबीर उते। ए दुनिया मुसाफिर खाना है, चंद रोज दाए थे ठिकाना है। वड्डे बोल न फबण रागीर उते,
افسوس تیری تدبیر اتے افسوس جد موت نے آن گرانا ہے ہاتھ پھڑ کے کسے نہیں اٹھانا ہے سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے تیرے گل دے کپڑے لامن گے دو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے انہاں کوٹھیاں کاراں انہاں کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے اوے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پاؤن تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے جد رب دی عدالت جانا ہے اتھے نیک عمل کم آنا ہے کوٹھیاں کم نہیں آنیاں گڈیاں تے بلڈنگاں کم نہیں آنیاں اس سود نے پھڑا دینا ہی عمل چنگے کر کے جا رب نو راضی کر کے جا جد رب دی عدالت جانا ہے اتھے نیک عمل کم آنا ہے کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے نبی نے جو فرمایا حق فرمایا ہے حضور فرماندے نے او سود خور بندہ انہوں قبر اندر اللہ تعالی نے عذاب دیتا ہے خون دی گندی ندی اندر گوتے کھاندا پھردا ہے سود تو بعد آؤ آقا فرماندے جڑا باغ ویکھیا جنت دا باغ سی جدا بزرگ ویکھے تے بچے نو ویکھیا حضرت ابراہیم علیہ السلام تے چند مسلماناں دے بچے سن جڑا بندہ اگ پڑکاندا سی او جہنم دا دروگا اگ نو تیز کرن والا بندہ ہے اللہ اکبر تے میرے نبی فرماندے جڑا پہلا محل ویکھیا او عام جنتیاں دا محل ہے جڑا دوسرا محل ویکھیا او شہداء دا محل ہے اللہ دے محبوب پیغمبر نے اپنے خواب نبی پاک نے اپنے صحابہ دے سامنے بیان کیتا میرے بھائیو اے خواب سون تو پہلے اپنے سامنے رکھیا جے تے اے دے مطابق ویکھیا جے کیڑا کیڑا گناہ ساڈے اندر ہے او دے تو توبہ کر لو موت دا پتہ کوئی نہیں اللہ کول دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین